حضرت غوث پاک نے منجی والی اشارہ کیتا فرمان لگے جے ہوں نہیں لے کے جانا جے منجی تھلے لکیا جے ہوں نہیں لے کے جانا جے چور پائی دے نیچے چھپیا جے لے جاؤ حضرت خضر نے آ کے چور دا بازو پکڑ کے کھینچے آؤ فرمان لگے چلو کتب جی ایتھے کی پہ کر دے چلو میرے نال ٹرو تواڈی ڈیوٹی لگ گئی ہے کہ چور رو کے کہہ لگا بابا توانو پلے کھا پہ گیا ہے بابا جی میں کتب نہیں میں چور آؤں میں تے بابے دی پگڑی چکنے آیا ماؤں بابا میں کتب نہیں میں بڑا بڑا چور آؤں خضر فرمان لگے چپ کر کے میرے نال ٹر پہ بوئے غوث آیا سے آیا چور سے چلیا کچھ ہو آیا چور سے پر چلیا کچھ ہو رے حضرت غوث پاک نے ایک کوئی نگاہ ماری اس چور نو ولی تے کتب بنا کے بھیج دیتا خیر کر رہے ہیں انہوں نے 11ویں شریف دے حوالے میں محفلہ سجا رہے ہیں پچھلا سارا مہینہ نبی پاک دے میلاد پاک واسطے اساں دن رات سجایا منایا تو یہ سانو اللہ دا حکم ہے کہ سچیاں دے نال ہو جاؤ اسی سچیاں دے نال اج کوئی قبیلے اٹھے نے جڑے کہندے نے کہ بابے تے شے کوئی نہیں ماد اللہ تو سوشل میڈیا تے وہ بندہ سوشل میڈیا تے نظر آوندا ہے بس اونج نہیں نظر آ سکدا نوجوانوں دا عقیدہ خراب کر رہا یہ وہ نوجوان ہیں جنہاں دے وڈیریاں نے ساری زندگی بزرگاں دے ادب وچ گزاری ہے جنہاں نے اپنے پیران اعظام کو دعاواں لیاں تے بڑی خدمت وچ کئی نسلاں نے اپنی زندگیاں قربان کر دتیاں مگر یہ جب نوجوان نسل جوان ہوئی تو وہ پلے پہ گیا ایک حرامی وہ ہون کہندا ہے کہ بابے تے شے کوئی نہیں تواڈے ماں پیو ایویں انہاں دے درباراں تے جاندے نے میرا تو انہوں پتہ ہے کہ میرے کول فرقہ واریت دے پیغام نہیں ہے میرا پیغام محبت ہے جہاں تک پہنچے میں فرقہ واریت دے پیغام نہیں لے کے آیا مگر قرآن مجید فرقان حمید اس آیت پاک دے آخری جز وال تھوڑا غور کرو اللہ فرماتا ہے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ اللہ فرمایا کسی سچے دے نال ہو جاؤ اسی سچے بابیاں دے نال اور یار اسی تے پھر بھی انسان الحمدللہ یلا ذالک نبی پاک دے غلاماں حضور دے امتیاں اسی تے بابیاں دے نال ہو گئے ہیں نا ساڑھے تے رب راضی ہو ہی جاوے گا انشاءاللہ ہے بھی ہے وہ انہاں دے نال تے کتا ہو جائے نا سچیاں دے سانگ کتا لگ جائے تے او دا ذکر بھی قرآن چاہ جاتا ہے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيرِ کہہ کے اللہ کہندہ ہے اونا دا کتا ولیاں دے دروازے تے بازو پھیلا کے بیٹھا ہے گرامی قدر حضرات انہاں دے سانگ کتا ہو جائے تو او دے بھی بخت بدلے جاتے ہیں میرا جی کرتا میں میاں محمد بشر رحمت اللہ تعالیٰ لے دے کلم تو اس کتے دی گال سناما جڑا ولیاں دے نال لگ گیا یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے ایسے سال حاج کر کے آوے کہ مولا تیرا کی جاندہ جڑا ہر سال دی طرح اس سال بھی اسی طرح سبحان اللہ بولے اپنی امین العمرہ ضرور کر کے ہوئے ہاتھ چکے سارے سٹیج والے بھی ہمیشہ دی طرح بول دینے سارے بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو بھی اچھا سبحان اللہ فرماوے گھر جا کے اکھیاں بند کرے تے خواب وچ 11ویں والا بابا تشریف لے کے آ جائے یا اللہ جڑا اس تو بھی اچھا سبحان اللہ فرماوے کملی والے دی بھی زیارت جاگ دیں اسے محفل دے اندر عطا فرما ایک کتا ولیاں دے پیچھے پیچھے جا رہا اصحاب کہف دے پیچھے پیچھے ان کتے ولیاں نو بھونک دے کتے ولیاں نو بھونک دے تے ولیاں نو کتے ہی بھونک دے ہے نا کتا جا رہا ولیاں دے پیچھے تے ولیاں نے تھوڑا دھتکار رہا نا کہ تم کتھے ساڑھے پیچھے آ رہے ہیں اصحاب کہف نے تو بھونکیں گا تے بادشاہ دکیا نوش نو خبر ہو جائے گی اسانو قید تے پھینک دے گا کہ تو واپس چلا جا کتے دا کام بھونکنا ہوندا تے او کتا کہنے لگا جی میں او کتا نہیں جڑا ولیاں نو بھونکنا میں وہ تے نہیں نا تے بابے کہنے لگا جی تو کیڑا کتا ہے کتا یا تو جوڑ کے ولیاں نو کہنے لگا نو میں پونکا تے نو میں
نسبت پاکا لوکا میں بھی بخشیا جاواں کتے دے عقیدے تو صدقے جاواں ہے کتا ہے ولی کہنے لگا جی تم کدھر آ رہے ہیں تے کہنے لگا جی میں وہ نہیں ہے جڑا بابیاں نو بھونکنا میں کوئی ہو رہی ہوں شان بھائی کہہ رہے ہیں دوبارہ پڑھے جی تسی دوبارہ سبحان اللہ فرماؤ میں دوبارہ پڑھ دینا بھائی اچھا گونج پر پتہ لگے سالانہ محفل 9ویں مرتبہ پھر مڑ کے آ گئی ہے اوے اچھا ہو جے میں بول دی ہوں میں بولوں آج گل بڑی دور تک جانی ہے بھائی میاں صاحب اس کتے دی زبان اس کتے دی ساری گل بات انج کر کے لکھ دینے کتا ولیاں نو بے کے کہندے نو میں بھونکا تے نو میں ٹونکا نہ میں بھونکا تے نہ میں اے یاد رکھنا بڑا کتا بھونک دے چھوٹا کتا ٹونک دے وہ کہندہ نہ میں چھوٹیاں والا کام کرنا ہے تے نہ میں بڑے کتیاں والا کام کرنا ہے تے ولی کہنے لگے تم کی کریں گا کتا ہاتھ جوڑ کے کہنے لگا نہ میں بھونکا تے نہ میں ٹونکا اپنا علاقہ چھڑ کے جا رہے ایک چھوٹا جا سرخ رنگ دا کتا اینا بابیاں دے پیچھے پیچھے جا رہے آؤ تے ولی مڑ کے کہنے لگے تو کدھر آ رہے ہیں تو بھونکے گا ایسی پھڑے جاماں گے تو واپس چلا جاؤ تے کتا کہنے لگا لجپالا میں کتا نہیں جڑا ولیاں نو بھونکنا ہو نوجوانوں ولی آ کے تے گارے چ بیٹھ گئے اے ولی آ کے گارے چ بیٹھ گئے اے لال تے سرخ رنگ دا کتا ولیاں دے پیچھے پیچھے اے غار دے دروازے دے سامنے بیٹھ گیا پروردگار نو اس کتے دے بیٹھن دا انداز بڑا پسند آیا اللہ کریم نے قرآن وچ کتے دے بیٹھن دا تذکرہ بھی فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيلِ اللہ نے فرمایا اونا دا کتا اونا دے دروازے دے اپنے بازو پھیلا کے بیٹھا ہے اللہ نے فرمایا اونا دا کتا ولیاں دا کتا نوجوانوں آج کوئی گل چ کتا کہہ جاوے تے لوگ کہندے کہ میں نکل پیا کرنے مگر جدوں کتا یو نہ دا یو جے جدوں کتے نو نسبت ولیاں نال یو جے اس کتے دا ذکر قرآن دے اندر آ جاندا ہے پھر وا قلبہم پڑھو ایک ایک حرف دے بدلے 10 نیکیاں بھی مل دیاں نے نوجوانوں کیونکہ کتے دا ذکر قرآن دے اندر آ گیا کہ کتا کوئی عام کتا نہیں اے کتا یو کتا جڑا کہندا میں ولیاں نو نہیں بھونکدا نوجوانوں اللہ نے فرمایا انہاں دا کتا انہاں دے دروازے تے تے بازو پھیلا کے بیٹھا ہے نوجوانوں بٹھا چونگ والے ہو اللہ نے کتے دے بیٹھن دا تذکرہ بھی فرمایا تے اللہ نے فرمایا بازو پھیلا کے بیٹھا ہے اس کتے نے ولیاں دے دروازے تے بازو پھیلا کے دسیاں لوگوں جدوں بھی ولیاں دے بوئے تے آیا جے آکڑ کے نہ آیا جے انج کر کی آیا جے انج کر کے آیا جے تسا صبح صبح اٹھو نا تو بازار کو کتا تو آنو نظر آ جائے بونکن والا کوئی بھی ہوئے تو تسا دیکھو کہ کتا جدو بیٹھ لے نا اپنے پیچھے والے پاؤں اندر کر لیندے تے جدو جڑے سامنے بازو ہوندے نا وہ سامنے کر کے بیٹھ لے وہ دے بیٹھن دا انداز ہی ہے اگے والیاں لتاں اگے کر لیندے تے پیچھے والیاں اپنے پیٹ دے نیچے کر لیندے اللہ فرمائے اونا دا کتا اونا دے بوئے تے بوہ بھی اونا دا تے کتا بھی اونا دا
تے بیٹھا کیویں میں بازو پھیلا کے بیٹھا ہے کتے نے دسیا جدوں ولیاں دے بوئے تے آیا جے تے آکڑ کے نہ آیا جے انج کر کے آیا جے گرامی قدر حضرات بات بکھری تو پھر بکھر جائے گی تو بڑی دور چلی جائے گی علماء فرماتے ہیں کہ قیامت دے دیاڑے جڑے جانوران جنت ہی جانا ہے ایک کتا بھی جنت ہی جاوے گا مگر بشر بن کے جاوے گا ہے کتا تے جنت تے جاوے گا کیویں جاوے گا فیصلہ باد ایک بڑے معروف خطیب گزرے نے وہ اپنے خطاب وچ فرماون لگے کہ میں چورا شریف واسطے تیاری کی تھی تے میں ٹرین وچ بیٹھن لگا تے میں جلدی نال نہ سفر دراٹا سی ٹکٹ لینا بھول گیا سمجھ آ رہی ہے چورا شریف بابا جی دا اسے پاک آیا تے خطیب صاحب افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ تعالی علیہ فرما دینا کہ میں ٹکٹ لینا بھول گیا تھے جدوں ٹرین ٹر پئی تے ٹکٹ بھی نہیں لیا تو جدوں ٹکٹ چیک کرنا آیا نا ٹکٹ تے خیال آیا کہ میں تے ٹکٹ لے آئی نہیں ٹکٹ آ کے کہنے لگا بھئی ٹکٹ چیک کراؤ قاری صاحب مولوی صاحب تو خیال آیا میں تے جلدی نال بیٹھ گیا میں تے ٹکٹ ہی نہیں لیا تے ٹرین دے ڈبے سے سجے کبے جاتی ماری کہ کوئی اپنا واقف مل جائے تے ٹرین دے ایک نکر وچ ایک سیٹ تے ایک بابا بیٹھا ہے وہ بابا تاجدار چورا شریف ہے ٹکٹی کہنے لگا مولوی صاحب ٹکٹ چیک کراؤ علامہ صاحب اس بابے والے اشارہ کر کے کہنے لگے جی میں انہاں نال میں جڑا ولیاں دے نال ہے وہ بولے میں اچھا بولو میں ٹکٹی کہنے لگا قاری صاحب علامہ صاحب ٹکٹ چیک کراؤ نا تے تاجدار چورا شریف والے اشارہ کر کے نا تے فرمان لگے جی حضور ٹکٹی میں انہاں دے نال ٹکٹی چپ کر کے تے بابا جی چوراہی دی بارگاہ چ آ گئے کہنے لگا جی بابا جی ٹکٹ چیک کراؤ ان بابا جی چوراہی سرکار بندے دو سن تے ٹکٹاں 3 چیک کرائیاں ٹکٹی نے 2 انہاں دیاں تے ایک قاری صاحب دی چیک کیتی پاس کیتا تے چلا گیا افتخار الحسن شاہ زیدی ٹورے ٹورے قریب آ کے تے کہنے لگے بابا جی بندے تسی 2 جے تے ٹکٹاں تساں 3 لیاں نے تے تسی سبحان اللہ 10ویں محفل تے بولے اجے اور یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے خواب وچ مدینے والے ماہی دی زیارت عطا فرما میں نے پتہ تے لگے نا اسی جگہ سے بیٹھ گیا قریب جا کے کہنا کہ بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں تساں 3 دکھائیاں نے تے بابا جی چورا شریف والے ہنس کے فرمان لگے مینوں پتہ ہے کوئی بے ٹکٹا بھی بہ ہی جاندا ہے کوئی بے ٹکٹا نوجوانوں علامہ صاحب فیصلہ آباد والے ساری زندگی اپنے تقریرہ چ فرماندے ہوندے ساں کہ میں دنیا تے کہ بیٹھا میں انہاں نال انہاں نے مینوں دنیا سے بھی بلا بچا لیا جدوں قیامت دا دیاڑا آوے گا میرے پلے تے کوئی عمل ہی نہیں ہونے میں قیامت دے دیاڑے بھی کہنا ہے کہ میں انہاں نال انہاں ولیاں نے قیامت دے دیاڑے بھی بچا کے جنت وچ لے جانے نوجوانوں جڑا میں کتے دا ذکر کیتا علماء فرما دے نے ایک کتا بھی جنت وچ جاوے گا ایک کتا بھی جنت وچ جاندا ہوے گا اگے اگے اصحاب کہف جاندے ہون گے پیچھے پیچھے کتا بھی جاندا ہوے گا جنت دے دروازے چ فرشتیاں نے کتے نو روک لینے تے فرشتیاں نے کہنا یا کتیاں تو ذات دا کتا ہے تیرے کول حج کوئی نہیں نمازہ کوئی نہیں نیکیاں کوئی نہیں تو جنت وچ کدھر لگایا رے تے کتے نے کہنے ہٹ جاؤ میں آپ نہیں جا رہا میں انہاں نال میں ولیاں دے نال جا رہا ہوں میں نے نسبت ولیاں دے نال ہو گئی کتا بشر بن کے جنت وچ جاوے گا اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ فرماندا ہے اے انسانوں ایمان والےو اللہ کولو ڈرو تے سچیاں دے نال ہو جاؤ سچیاں دے نال ہو جاؤ گرامی قدر حضرات اسی الحمدللہ الا ذالک سچیاں بابیاں دے منن والے ہاں جڑا سچیاں نال پیار کردا ہے او بولے سبحان اللہ
الحمدللہ الا ذالک ساڈے بابے اوہ نے جڑے باشرہ نے بے شرع نہیں اسی باشرہ بابیاں دے مریداں انہاں دے اسی غلام بھی ہاں اسی نوکراں علماء دے تے خادم ہیں اسی پیران نظام دے سانو اللہ دا قرآن کہندا کہ انہاں دے نال ہو جاؤ انہاں دی سنگت اختیار کرو عرض کی تھی یا اللہ انہاں دے نال تے ہو گئے مگر یہ لوگ کون نے اللہ فرمایا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا نبی صدیق شہید تے ولی اللہ فرمائے بڑے چنگے یار نے اے بڑے چنگے یار نے عرض کی تھی یا اللہ کنے کو چنگے یار نے پڑھیے قرآن ہوں نہیں بولے تسی سارے تسا ایک منٹ تسا خاموش رہا جی اے سٹیج والے ذرا بولو سبحان اللہ ایک بار پھر بولے آجے ہن انہاں ول ویکھ کے تساں بولو سبحان اللہ رائے صاحب دے بابا جی نوں میں مل کے آ رہے ہیں محفل دی مبارک دیتی پھر انہاں بڑا لنگر جڑا ایتھے کرنا سی انہاں رستے جی کرا دیتا ہے تو ایت پورا علاقہ انہوں نے میں اپنا بارڈر تو لے کے کتھوں دیپالپور تک پھرا دیتا ہے آج نال اسے واسطے بھی آئے نہیں کہ میں ویکھاں تے صحیح کہ چونکہ خورد دی محفل دے نشان بائی دی چرچے تے آفا صاحب بڑے سناؤں دے نے تے ویکھ کے آئیے بندے بول دے بھی نہیں کہ آفا صاحب اپنا کولوں سنائی جاندے رہے تسی بول کے انہوں نے بھائی دکھانا ہے بانیاں نے محفل بیٹھے نے تھیٹر والے عظیم محفل کراندے نے یہ اپنے علاقے کراندے نے تے چوری فروخ صاحب بھی آئے نے یہ بھی دھیان رکھنا آئے نے کہ بندے کیویں بولتے نے سبحان اللہ انج دی بولو کہ داتا صاحب تو آواز بغداد دی گلیاں چ چلی جائے اللہ کریم نے ارشاد فرمایا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا پروردگار نے فرمایا نبی صدیق شہید تے ولی بڑے چنگے یار نے اللہ نے فرمایا بڑے چنگے یار نے عرض کی دیا اللہ کنے کو چنگے یار نے نوجوانوں لاہور دے رہن والے ہو ملک برادران دی دعوتیں ہونے والے ہو آج کسی نے پوچھ لئیے بابا جی چنگا یار کنوں کہہ دینے تے بابا جی فرمان کے پترا چنگا یار انہوں کہہ دینے جڑا اوکھے ویلے بھی کمی آجے چنگا یار او یوندہ جڑا اوکھے ویلے بھی کمی آجے اللہ نے فرمایا میرے یار بھی بڑے چنگے یار نے میرے یار بھی اوکھے ویلے کمی آ جاندے نے عرض کی دیا اللہ کنے کو چنگے یار نے پروردگار نے دسیا دنیا والے تیرا دنیا دا یار بڑا بھی یار ہوئے یہی دعویٰ کرے گا بیلیا میں تیرا بڑا پکا یار میں یاری قبر دیا کندہ تک نبھا کے آ جاواں گا جڑا بہتا پیار کرے قبر تے مٹی بھی بہتی پا کے آ جاندے اللہ فرماندہ بندیا یاری میرے یارہ نہ لال جتھے دنیا دے یار دی یاری مک جاندی ہے قبر چ میرے یارہ دی یاری شروع ہو جاندی قبر چ میرے یارہ دی یاری شروع ہو جاندی ہے اللہ نے فرمایا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا فرمایا نبی صدیق شہید تے ولی بڑے چنگے یار نے اللہ نے فرمایا بڑے چنگے یار نے نوجوانوں کئی دنیا تے رہ کے نبی دا صدقہ کھاندے نے کئی سارے بابیاں دا صدقہ کھاندے نے بھونک کے کہندے نے بابے دے شہی کوئی نہیں مگر پروردگار نے قرآن چ فرمایا بڑے چنگے یار نے اللہ نے فرمایا کیا ہی چنگے یار نے عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ نے پیرے باہو فرما دینے نال کسنگی اس سنگے نہ کریے تے کل نو لاجنا فرما دینے انال کسنگی سنگے نہ کریے کل نو لاجنا لاجے ہو تم میں کبھی تربوز نہیں بڑھ
کے لے جائے کاوا دے پترے او کدے ہے سنئی تھی دے ہمیں موتیاں چوگے چگائے کھارے خون کدے مٹھے نہیں تھیں دے کا بھویں سے منا کھنڈ پائے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، علماء اہل سنت، سرکار کی آمد، منڈھار کی آمد، تاجدار حق نبوت۔ ماشاءاللہ ماشاءاللہ، ہن بولو سبحان اللہ۔ نادرآباد کینٹ دی مرکزی محفل دے بانی بھائی محمد علی شہباز صاحب تشریف لے کے آئی، میں شان بھائی دی طرفوں ملک منیر صاحب دی طرفوں خوش آمدید پیش کرنا۔ نال کو سنگی سنگ نہ کریے، کسے پیڑے نال یاری نہ لگاویں، کسے چنگے نال یاری لگاویں۔ میرے تے سارے چنگے یار کٹھے ہو گئے نے اج، نہیں جی تو سنگ بھی جانتے اللہ فرماندہ چنگیاں نال یاری لگائی، چنگے نال یاری لگائیں، بھیڑے نال یاری نہ لگاویں، نہیں تے تیری کل نو لاج لگ جائے گی۔ گرامی قدر حضرات، اسی چنگیاں نال یاری لگان والے ہیں، اسی الحمدللہ الا ذالک، اسی ولیاں کو منگن نہیں جاندے، دین والا رب ہی ہے۔ عقیدہ سارے آندہ تے سارے بولو سبحان اللہ۔ بھئی اسی ولیاں کو تے نہیں نہ مانگ دے، اسی تے اللہ دی بارگاہ چی منگن جانے ہیں، مگر وسیلہ انہاں تے رکھنے ہیں، یا اللہ میرے کول تے عمل ہی کوئی نہیں، میں کڑے منہ نال منگا، انہاں کو لا گیا نا یا اللہ میرے وال نہ ویخ، انہاں وال ویخ تے میری چولی کر دے، یا اللہ میری جولی بھر دے، میں خالی جولی لے کے ہیں مگر خالی نہیں لے کے جانے۔ ایک میری گالے یاد رکھنا نوجوانوں، اللہ نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے، اس واسطے صحابی بھی نہیں آ سکتے، مگر علماء نکبا بیٹھے نے، اللہ نے ولایت دا بوا نہیں بند کیتا۔ اج بھی ماں سجدہ زہرہ پاک دی نوکرانی ہوئے نا، تے اج بھی باپ حلال تے حرام دی تمیز کرنے والا تے سچ تے جھوٹ ہے تمیز رکھنے والا ہوئے، تو با جماعت نمازی ہوئے، نیک پرہیزگار ہوئے۔ اس جوڑے نو اللہ جنہیں پتر عطا کرے گا یقیناً ولی بنن گے۔ گل تربیتاں تے مکدی ہے، مگر ماں بال کٹان والی تے ناخن بدان والی تے باپ جھوٹ تے سچی دی تمیز بول گیا تے پتر ماذ اللہ پھر ڈکیت پیدا ہو رہے، ڈاکو آ رہے۔ اللہ کریم صاحب نے اپنی پناہ چ رکھے۔ گرامی قدر حضرات، بس کردار بدل گئے، نسلیں بدل گئی۔ گل سنا دے ماں بڑی لطف علی، تسی سارے نہیں بولے، چلو اگلے سال سناوان گے۔ تھوڑی جی کوشش کرو سبحان اللہ، تو ساں بڑی جوڑ کے رکھی، میں نے پتہ ہے اچھا بولو، تھوڑا جا اور سبحان اللہ بولو۔ آؤ کردار نو سلام کریے، ایک بابے دے کردار نو۔ ایک نوجوان دریا دے کنارے ٹردا جا رہا، یہ نوجوان اتنا نیک ہے، اتنا عبادت گزارے کہ ساری رات مصلی عبادت تے جا کے گزار رہے۔ صبح سرگی ویلے روزہ بھی رکھ دے، تہجد گزار بھی ہے، 5 وقت دا با جماعت نمازی بھی ہے، تے سارا دن جنگ بھی تے جہاد بھی کر دے۔ رات بھی عبادت، صبح روزہ رکھ کے تے جہاد دی تلاش ہی رہ گئے۔ اس نوجوان دا نام ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ تعالیٰ علیہ۔ گرامی قدر حضرات، ان نوجوانوں جنگ نال بڑا پیارے، جہاد نال بڑا پیارے، تے راتاں جاگن دا بڑا ذوق ہے۔ اج روزہ رکھیا تے نوجوان دریا دے کنارے ٹردا جا رہے ہیں۔ نوجوان نے دیکھیا کہ ظاہری طور تے کھاون واسطے کچھ بھی نہیں، مگر روزے دی افطاری دا وقت بھی آ گیا۔
نبی پاک دا فرمان ہے کہ افطاری چ زیادہ دیر نہ کرو، مقرر وقت تے روزہ افطار کرو۔ نوجوان نے دائیں بائیں دیکھا کہ روزہ افطار کرنے واسطے کوئی کھاون واسطے چیز نہیں ہے، دریا چ جاتی ماری ایک سیب رڑدا جا رہا۔ نوجوان نے سیب پکڑیا، روزہ افطار کر کے تے نماز مغرب ادا کی تھی۔ مغرب دی نماز ادا کر کے نا تے جدوں وظائف واسطے نوجوان نے اکھیاں بند کیتیاں نا، مصلی تے بیٹھیاں خیال آیا کہ ابو صالح سیب تے کھا بیٹھا ہے تے کسے مالک نو پوچھ کے کھادا ہی۔ سیب تے تو کھا بیٹھے ہیں، یقیناً کسے مالک نے بیج بویا، یقیناً انہیں کئی سال درختان دی راکھی کی تھی، یقیناً انہیں بڑی دیکھ بھال کر کی تے پھر پھلاں تک پہنچے تے تو بغیر پوچھے ہی کھا بیٹھے ہیں۔ ایک سیب کھادا تے اندر بے چینی ہو گئی، خیال آیا کہ جی اللہ نے قیامت دے دیاڑے پہلا سوال ہی سیب دا پوچھ لیا تے میں جواب کی دیواں گا؟ ڈھونڈ مالک نو ڈھونڈ جدا باغ ہے تے معافی مانگو، جنجوڑیا ضمیر نے۔ ٹریا دریا دے کنارے آ رہا، انہیں دیکھیا کہ دریا دے کنارے کے سیباں دا بہت بڑا باغ ہے، چند درخت دریا دے کنارے تے لگے نے تے درخت دیاں ٹہنیاں دریا چ جھکیاں نے، سیب پھل بھی پکے۔ خیال آیا کہ یقیناً اتھوں سیب گریا تے میں سارے راہ پکڑ کے کھا لیا۔ مالی نے ڈھونڈ کے فرمان لگے اے باغ دا مالی کون ہے؟ تے مالی کہنے لگا جی تانوں نہیں پتا ہے کہ سجدہ دا باغ ہے؟ اے نبی پاک دی نسل پاک چوں بابا سید زادہ ہے تے او دا باغ ہے۔ فرمایا بابا کتھے ملے گا؟ مالی کہنے لگا جی فلان جگہ تے بابا جی دا حجرہ مبارک حضرت عبداللہ سومعی انہاں دا نام ہے تے جاؤ ملاقات کرو تے زیارت کرو۔ نوجوان معافی منگن آیا تے سیب کھا گیا تے معافی منگن آیا تے آ کے بابے دا حجرے دا دروازہ کھڑکایا، اندروں سونا جے سید باہر آیا۔ ان جڑا بابا اندروں باہر آیا وہ بھی سید زادہ ہے، مگر او بابا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی نسل پاکی چوئیں۔ تے جڑا نوجوان سیب کھا کے بابے دے بوئے ہاتھ جوڑ کے کھڑا ہے اے بھی سید ہے، مگر اے امام حسن دی نسل پاکی چوئیں۔ او حسینی سید جدہ سیب ہے تے جنہیں سیب کھادا ہے اے حسنی سید ہے۔ بابا جی باہر آئے تے نوجوان کہنے لگا بابا جی میں سیب کھا بیٹھا تے بابا جی میں معافی منگن آیا تے تسی میں معاف کرو گے؟ سید نے سید نو پہچان لیا۔ بابے نو خیال آیا کہ دور کی ویندا جا رہا، ایتھے تے کئی ہزاراں تے لکھاں کھا گئے تے لوگ کسے نو پوچھ دے ہی نہیں، نوجوان ایک سیب کھا کے معافی منگن آ گئے۔ خیال آیا کہ اے نوجوان کو پتے دا یہ متھے چ ولایت دا نور ویکھیا نا۔ بابا کہنے لگا پترا میں تے تینوں سیب دی معافی نہیں دینی۔ کنے سیب کھا دے؟ ایک سیب کھادا تے بابے نو کہندا بابا معافی دے تے بابا بھی اڑ گیا۔ بابا کہنے لگا میں تے نہیں معافی دینی۔ نوجوان اس سیدزادے نے بابے دے قدم پکڑ لے تے حسنی سید رو کے کہنے لگا بابا میں دنیا تے سیب کھادا مینوں دنیا تے معاف کر دے، کل قیامت دے دیاڑے میرے کولوں تیرے سیب دا حساب نہیں دتا جانا، بابا مینوں معافی دے دے۔ بابا کہنے لگا پترا نا نا سیب کھا کے معافی انج نہیں مل دیا۔ نوجوان کہنے لگا بابا جی کیویں ملے گی؟ بابا کہنے لگا پترا جڑے باغ دا سیب کھادا اسے باغ دی 6 سال گوڈی کرنی پینی ہے، انہاں بوٹیاں نو 6 سال پانی دینا پینا ہی، اس باغ دی 6 سال راکھی کرنی پینی ہے، میں پھر ویکھاں گا تینوں معاف کرنا کہ نہیں کرنا۔ نوجوان نے قدم پکڑ لے، رو کے کہنے لگا بابا میں 6 سال گوڈی کر لواں گا، جے معافی پھر بھی دے دویں تیرا جانا کچھ نہیں میرا کم بن جانا۔ میں 6 سال بوٹیاں نو پانی بھی دے لواں گا، میں 6 سال باغ دی راکھی بھی کر لواں گا، جے بابا پھر بھی معاف کر دے میں بابا تیرا جانا کچھ نہیں میرا کم بن جانا ہی۔ بابا کہنے لگا جا پترا 6 سال گوڈی کر کے آؤ۔ نوجوان دی ڈیوٹی باغ چ لگ گئی، ایک سیب کھادا ہے
6 साल गोडी करन दियां ड्यूटियां लग गईयां। इधर नौजवान गोडियां पिया करदा है, इधर नौजवान बूटियां नूं पानी पिया देंदा है। इधर मियां मुहम्मद बख्श दी रूह तड़प गई। मियां साहब फरमा हुसैनी सैयद बाबा बाहर आया ते नौजवान कहन लगा बाबा 6 साल पहले मैं तेरे बाग दा एक सेब खादा सी ते तुसां आखिया सी गोडी करके आ फिर वेखांगे माफी देनी है कि नहीं देनी। ते बाबा मैं 6 साल गोडियां करके आ गया, बाबा मैनू माफी दे दे। ते बाबा कहन लगा पुत्रा ना ना 6 साल नाल सेब दी माफी नहीं हो मिलनी, उसे बाग दी 6 साल होर गोडी करनी पैनी है। मैं फिर वेखांगा तेनू माफ करना कि नहीं करना। नौजवानों इस नौजवान ने बाबे दे सामने हाथ जोड़ ले ते नौजवान कहने लगा बाबा मैं 6 साल गोडी होर कर लवांगा, जे माफी फिर भी मिल जाए सौदा महंगाई कोई नहीं। मैं होर 6 साल गोडी करांगा। एक सेब खादा ते 6 साल गोडी पहले की थी ते 6 साल फिर गोडी करन दी ड्यूटी लग गई। बाबा कहने लगा 6 साल होर गोडी करके आ फिर वेखांगे की सलूक करना तेरे नाल। नौजवान की तरबियत तो सड़के जावा। कहने लगा बाबा जी मैं 6 साल होर गोडी करांगा मगर माफी दुनिया ते लेनी है। मैनू पता इन्हां गल्लां ते सुभान अल्लाह नहीं निकलदी। मैं माफी दुनिया से लेनी है। 6 साल फिर ड्यूटी लग गई, 6 साल फिर गुजार के नौजवान वापिस आया। एक सेब खादा ते 12 साल उसे बाग दी गोडी की थी कि मैनू बाबा माफी दे दे। 12 साल बाद बाबे ने आके दरवाजा खड़काया। ओए बाबा बाहर आया ते बाबा 12 साल पहले भी होई ते बाद भी होई। बाबा कहने लगा बेटा किधर आए हो? ते नौजवान हाथ जोड़ के कहने लगा बाबा जी याद करो 12 साल पहले सेब खादा सी ते बगैर पुछे खादा सी। ते बाबा जी तुस आखिया सी कि 12 साल गोडी करते। बाबा जी मैं 12 साल तेरे बूटियां नूं पानी दिता है ते बूटियां दी गोडी कीती है, रखवाली कीती है ते बाबा मैनू सेब दी माफी दे दे। बाबा कहने लगा अजे भी नहीं, अजे भी नहीं। बाबा जी किवें मिलेगी? बाबा कहने लगा बेटा मैं एक बेटी दा बाप हाँ। अल्लाह ने मैनू एक बेटी अता की सी ते उस बेटी दी अखियां कोई नहीं। जदों तू आया सैं ते मेरी बेटी छोटी सी जरा। 12 साल तू बाग दी गोडी की ते मेरी बेटी जवान हो गई है मगर मेरी बेटी दे पाँव कोई नहीं। मेरी बेटी लूली है, हाथ कोई नहीं, लूली है, पाँव कोई नहीं, लंगड़ी है, अखियां कोई नहीं। मेरी बेटी नबीनी है। मेरी धी दे कान भी कोई नहीं, डोरी है, बोली है, जुबान भी कोई नहीं, होंठ कोई नहीं, गूंगी है, बोल नहीं सकती। मगर मेरी बेटी है ना, मैं अपनी बेटी दा बाप हाँ। पुत्रा तू जो माफिया मंगन आया है जे तू कदी मेरी उस धी नाल शादी कर लवे ना ते जा तेनू सेब दी माफी माफी। क्योंकि मैं बेटी दा बाप हाँ ना, मेरी ते बेटी है। पाँव कोई नहीं, हाथ कोई नहीं, जुबान अखियां कान कोई नहीं, ज़हनी मफलूज है। यही समझ के एक गोश्त दा लोथड़ा है मगर मेरी धी है ना। मेरी बेटी नाल शादी कर लै, उहदे नाल निकाह कर लै ते जा तेनू सेब दी माफी दे देवांगा। नौजवान दी सीरत तो सदके जावां। कहने लगा बाबा जी फिर माफी मिलेगी? बाबा कहने लगा फिर मिलेगी। कहने लगा बाबा जी पढ़ाओ निकाह मेरा। बाबा जी मेरा निकाह पढ़ाओ, मैं सेब दी माफी लैन वास्ते हर कदम उठावांगा। बाबा जी ने उस नौजवान सैयदजादे का निकाह अपनी बेटी सैयदजादी नाल पढ़ा दिता। निकाह पढ़ा के बाबा कहने लगा जाओ बेटा हुजरा उरूसी दे अंदर दुल्हन दे कमरे च चले जाओ। नौजवानों हसनी सैयदजादा जदों हुजरा उरूसी दे अंदर आया आके वेख के हैरान रह गया। अंदर बड़ी सोहनी सैयदजादी बैठी, अंदर बड़ी हसीनो जमील सैयदजादी बैठी है। इंज लगदा है जिवें आसमान दा सूरज ओदे मथे दे विच
پچھوں پیا چمکدا ہے نوجوان نے دوڑ لگائی باہر آ گیا بابا کہنے لگا بے پترا اندر نہیں ہو جاتا نوجوان کہنے لگا بابا جیڑی لڑکی دیا نشانیاں تساں دسیاں اندر یہ دلہن ہے ہی نہیں اندر جڑی دلہن بیٹھی ہے وہ تے بڑی حسین و جمیل ہے انج لگدا ہے آسمان دا سورج دے متھے دے وچ پیا چمکدا ہے او دی اکھیاں بھی ٹھیک نے او دے ہاتھ بھی ٹھیک نے او دا پورا وجود ہی ٹھیک ہے تساں آکھیا سی بولدی کوئی نہیں کھاندی پیندی کوئی نہیں بابا جی اندر تے کوئی ہور ہی بیٹھی ہے بابا رو کے کہنے لگا بے پتنا اوئی میری بیٹی یہ تیری دلہن ہے بے پترا اوئی میری بیٹی یہ سید آزادی ہے فرمایا بابا جی تسا انج کیوں آکھیاں سی بابا کہنے لگا پترا اس واسطے آکھیاں سی کہ میری بیٹی دیا اکھیاں کوئی نہیں کیونکہ میری بیٹی نے کبھی کوئی غیر محرم وال ویکھیا ہی کوئی نہیں اس واسطے آکھیاں سی میری بیٹی دے پیر ہی کوئی نہیں میری بیٹی ساری زندگی کبھی دروازہ پھلاؤں کے باہر نہیں گئی میری بیٹی کبھی بازار نہیں گئی اس واسطے آکھیاں سی میری بیٹی دی زبان کوئی نہیں بے پترا میری بیٹی نے کبھی گانا نہیں بولیا اس واسطے آکھیاں سی میری بیٹی دے کانی کوئی نہیں میری بیٹی نے جدوں بھی سنیا قرآن سنیا ہے میری بیٹی نے کبھی دنیا دا گانا نہیں سنیا نوجوانوں لاہور دے رہن والے ہو یہ جڑا باغ دا مالی بابا ہے یہ غوثے پاک دا نانا ہے جڑا نوجوان معافی لینے آئے یہ غوثے پاک دا یہ بوئے جڑی دلہن اندر بیٹھی ہے یہ غوثے پاک دی امی ہے پتہ لگیا جدو باپ انج دا ہوئے ماں انج دی ہوئے پتر غوثے پاک جم دے ماں تے باپ دا کردار انج دا جدو ماں تے باپ دا کردار انج دا ہوئے تے پھر پتر غوثے پاک ہی جمنا سی نا ماں انج دی کہ کائنات وچ کسے دی انج دی ماں کوئی نہیں تے باپ انج دا جنہیں ایک سیب کھادا تے 12 سال اسے باغ نو گوڈی دیتی بولو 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 ہون میں بلاؤن والی تقریر شروع کر لگا بھائی میں چاہنا سا کہ آج کوئی تو محفل چو کچھ نہ کوئی سبق مزید لے کے جاؤ انشاءاللہ یقینی طور تے واقعات تہاڈی زندگی نو بدلن دی کوشش کرے گا ایک سیب کھادا تے 12 سال گوڈی کیتی اللہ نے پتر غوثے پاک ورگا دیتا اللہ نے انعام کڈا وڈا عطا فرمایا ماں حسینی سیدزادی باپ حسنی سیدزادہ کردار ماں دا بھی آلہ تے ماں دا تے باپ دا کردار بھی آلہ جڑا پتر اللہ نے عطا فرمایا او دا نام شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی المعروف بابا یارمی والی سرکار غوثے پاک ہے اے تے ہوئی نا والدین دی عظمت آؤ میں تہانوں پر میرے جی کردا کہ ایک گل میں حضرت غوث پاک دے پھوپھو دی سنا کے جاؤں آج کو کسی دے خاندان دیا گلاں کرے تو نوجوان خوش ہوندہ ہے کہ میرے خاندان دی شان بیان کیتی جا رہی ہے میں اس بابے دے خاندان دا ذکر کر رہا ہوں کہ جی دے خاندان دے جڑے بھی فرد دا ذکر کریے بغداد والا بابا غوث پاک راضی ہوتے ہیں حضرت غوث پاک دی پھوپھو جان یار سارا خاندانی اللہ ہے کیوں وہ بھی نبی دی آل تے وہ بھی نبی دی آل داد کے بھی سیدزادے نان کے بھی سیدزادے بھائی شان صاحب بغداد دیا گلیاں نے تے بغداد چ بارش نہیں ہو رہی ہے لوگاں نے بڑیاں دعاواں عرض کی تھیں اللہ دی بارگاہ چ منتاں منگیاں نماز استسقاء بھی ادا کی تھی کہ بارش آ جائے بڑیاں دعاواں بھائی بارہ صلی چشتی صاحب کی تھیں جا رہی ہیں بغداد دی گلی چ ہر مسلے تے لوگ بیٹھے نے تے کہندے نے یا اللہ بارش دے مگر بارش اللہ کریم بارش نہیں عطا فرما رہی
ایک دن حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی اپنی ساری قوم نو کٹھیاں کر کے نا تے بارش دی دعا کرنے واسطے جا رہی اجے میدان چ نہیں پہنچے تے رستے چ فرماون لگے چلو واپس چلو تے بارش آ جائے گی لوگ کہنے لگے حضور کٹھیاں کر کے لے کے بھی آئے ہو تے رستے چ فرمان دیو کہ واپس چلو بارش آ جائے گی تے دعا تے کیتی نہیں فرمان لگے رستے چ میں دیکھا کہ ایک چھوٹی جی کیڑی چیونٹی دو میں ہاتھ اٹھا کے تے رو کے کہندی ربا اے بندیاں دے گناہاں دی سزا سانوں کیوں دینا ہے فرمایا کہ اللہ نے اس کیڑی دی تے چیونٹی دی دعا قبول فرما لئی ہے تے ہن بارش آ جائے گی بغداد وچ بارش نہیں ہو رہی تو لوگ مصلیاں تے بیٹھے رو رہے کہ فصلاں تباہ ہو گئیاں جانور پیاس نال مر رہے انسان مخلوق پریشان ہے نماز استسقاء ادا کی تجاری مگر بارش جیویں اج سبحان اللہ نہیں نا مینوں پوچھن دی لوڑ ہی نہیں میرے پتہ نہیں کتنے سال ہو گئے مینوں ہر مرتبہ پتہ ہوندا ہے کیونکہ میں جدوں لنگر کر کے نکلنا تو پورے بازار وچ ڈبے ڈبے کھل رہے ہوندے نے پتہ لگدا لنگر باہر بھی چل گیا تے اس سال بھی ہوئے گا مگر جڑا بچپن تو نبی پاک دے لنگر تے پلے جو ہون تے بولے سبحان اللہ لوگ بڑے پریشان میں بارش نہیں آ رہی ایک اٹھ کے کہنے لگا کہ اساں تے بڑیاں دعاواں کیتیاں تے چلیے نا سامنے سجدہ دا بیڑا ہے نبی دی آل دا بوہا ہے اوتے حضرت غوث پاک دی پھوپھو جان حضرت اما عائشہ رحمت اللہ تعالی علیہا وسدیاں نے تے آؤ نا اس حسنی سیدزادی کو نو دعا کروائیے کہ نبی پاک دی آلو امام حسن مجتبی دی نسل پاک کی چوں تے اما جی ذرا تسی دعا کرے آجے لوگ سارے بغداد دے کٹھے ہو کے نا تے آگے تے دروازہ کھڑکایا حضرت غوث پاک دی پھوپھو دا اما جی فرمان لگیاں جی کون آیا ہے تے لوگ کہنے لگے جی اما جی اسے بغداد دے چودھری تے وڈیرے کٹھے ہو کے آئیاں فرمایا کدھر آئے ہو تے لوگ کہنے لگے اما جی دعا بڑی کیتی ہے ایک دفعہ تساں بھی کریا جی کہ بارش آ جائے اما جی نے دعا نہیں کیتی دعا نہیں کیتی او دعا کران آئے نے ملک منیر صاحب اما جی دعا نہیں کیتی جھاڑو پکڑیا بوکر پنجابی تے اپنے بیڑے دی صفائی کرنے شروع کر دیتی لوگ کھڑے نے حیران نے کہ اسے ایڈی دونوں کٹھے ہو کے سارے اما جی کو دعا کروانا ہے اما جی دعا نہیں کیتی تے اما جی اپنے بیڑے دے کام کاج پیاں کر دیاں نے ساڈی دعا کدھر گئی ہے نوجوانوں نبی پاک حضرت غوث پاک دی پھوپھو جان نے جدوں اپنے بیڑے دی صفائی کر لئی سارے بیڑے دی صفائی کر کے آؤ اپنے دعا لئی ہاتھ چک لیں رو کے عرض کی یا اللہ اج سارے بغداد دے بڑے کٹھے ہو کے میرے بوئے تے آئے نے ایک ادھر دعا کرے جے بارش ہی آؤ جے یا اللہ سارا بغداد میرے بوئے تے کٹھا ہو گیا یہ کہندے نے اما جی بارش دی دعا کر دے آؤ جے رو کے کہنے لگیا یا اللہ مینوں اپنی نمازاں تے مان کوئی نہیں مینوں اپنی نیکیاں تے مان کوئی نہیں مینوں اپنے سجدیاں تے مان کوئی نہیں مینوں راتاں دے جگراتیاں تے مان کوئی نہیں مینوں مان تے اکو ہی مان تیرے نبی دی آلہ مینوں مان تے اکو ہی مان تیرے نبی پاک دی آلہ میں امام حسن دی نسل پاک جو نبی دی بیٹی آؤ یا اللہ لوگ کہندے نے بارش دی دعا کرے آجے میں بارش دی دعا نہیں کر دی کوئی عرض کرا گی یا اللہ جھاڑو میں پھیر دیتا ہے ترونکا تو لا دے جھاڑو میں پھیر دیتا ہے ترونکا ہی تو لا دے یا اللہ ترونکا ہی لا دے بغداد دے لوگ کہندے نے اجے اماں جی نے دعا واسطے چہرے تے ہاتھ بھی نہیں پھیرے اچانک چھم چھم بارش آ گئی اماں جی فرما لگیا جاؤ بارش آ جائے گی لوگ کہندے نے اسی اپنے گھراں چ بھی نہیں پہنچے بغداد دیاں گلیاں دے اندر گوڈے گوڈے پانی پیا پھردا اسی اپنے گھر بھی نہیں پہنچے بغداد دیاں گلیاں چ گوڈے گوڈے پانی ہو گیا گوڈے گوڈے پانی ہو گیا
अम्मा जी ने इन्ना ही अर्ज की रब्बा झाड़ू मैं फेरिया ते तरौंका तू ला दे। बस अम्मा जी ने दुआ की ते फिर बारिश आ गई। मेरा ईमान है बगदाद दे लोग नाले जांदे होवंगे नाले कहंदे होवंगे बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह, बड़ा लजपाल है तेरा घराना। मैनू पता है इस महफिल से सारे मनन वाले ही आए नहीं। मैं बुजुर्गों को नहीं कहता कि बाबा जी तुसी हाथ उठाओ, उलमा भी नहीं कहांगा। नौजवानों जिदा जिदा यकीन है ना कि नबी पाक दे घराने वर्गा कोई घराना लजपाल ही नहीं है, इंज करके हाथ उठाए जिवें मैं उठाए ने। स्टेज वाले समेत सारे इंज करके ना मिल के सारे पढ़ना बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। चलो जिन्हों औखा लगे मैं पढ़ांगा बड़ा लजपाल है तेरा घराना, तो तुसा मिल के पढ़ना या रसूल अल्लाह। हाथ नीचे नहीं, इस तरह रखो। आओ सारे मिलके पढ़िए बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह, बड़ा लजपाल है तेरा घराना। मिल के पढ़ो अज बगदाद दी गलियां तक आवाज चली जाए बड़ा लजपाल है तेरा घराना या। सीने दा जोर लगा के मेरे नाल मिल के शामिल हो जाओ बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह, बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह, बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। तेरे टुकड़ों पे पलता है जमाना या। लाहौरियो इंज ना रोंद मारो, मिल के सारे हाथ चुक के मिल के पढ़ो बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह, बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह, घराना या रसूल अल्लाह। तेरे टुकड़ों पे पलता है जमाना या। जिन्हों जिन्हों अपनी फैक्ट्रियां से मान मेरे नाल ना पड़े, जिन्हों जिन्हों अपने कारखाने से मान गोदामां ते दुकानां से मान मेरे नाल मिल के बेशक ना पड़े। जिन्हों मुहम्मद दे टुकड़ियां से मान आज मेरे नाल 2-4 मरतबा मिल के पड़ेगा तेरे टुकड़ों पे पलता है जमाना या रसूल अल्लाह। तेरे टुकड़ों पे पलता है
زمانہ یا رسول اللہ بڑا لجپال گھرانہ یا بڑا لجپال بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا ہی لجپال ہے رب کعبہ دی قسم ہے، نبی پاک دا گھرانہ بڑا ہی لجپال ہے۔ اچھا ٹھیک ہے یار کڈا کو لجپال ہوئے گا، اسے ویڑے چ کملی والے نے، اسے گھرانے چ سجدہ زہرا پاک نے، تے اسے ویڑے چ مولا علی نے، امام حسن مجتبی سید الشہداء حضرت امام حسین علیہ السلام، اسے گھرانے دینا، یہ گھرانہ بڑا لجپال ہے۔ حضرت غوث پاک رضی اللہ عنہ اسے ہی گھرانے دے چشم و چراغ نے، نان کے بھی سیدزادے تھے، داد کے بھی سیدزادے۔ میں اجی تھانوں انہاں دے خاندان دی گل سنائیے، ایک بات حضرت غوث پاک دی تے سنانی چاہیے نا، پھر میں انشاءاللہ واقعہ میں نشان بھائی نے سرنگی والا فرمایا، دہیہ قلبی والا واقعہ رائے صاحب فرمانے کی وہ بھی آج سنائی دیو، اس تو بعد دو باقی بھیر کر دے صحیح۔ حضرت غوث پاک رضی اللہ عنہ غوث الثقلین، غوث اعظم، پیران دے پیر دستگیر، حضرت شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ عنہ ورحمت اللہ تعالیٰ علیہ۔ میں نے ایمانداری نہ دسو ہر پیر دا عرس ایک سال بعد ہوندہ ہے نا، تے غوث پاک دی یارویں ہر جمعرات ہی جیڑا کھاندا ہے وہ تے بولے سبحان اللہ۔ ہر پیر دا عرس ایک سال بعد ہوندا ہے، غوث پاک دی 11ویں ہر جمعرات دوبارہ مڑ کے آ جاتی ہے۔ پیران دا عرس ہوئے تو مرید خرچہ کر دینے، مرید سجان دینے، غوث پاک دا عرس ہوئے تو مرید بھی سجان دینے تے پیر بھی سجان دینے۔ ملک منیر صاحب کیوں وجہ کی ہے کہ پیران دا فیض مریدان نو مل دائے تے غوث دا فیض پیران نو بھی مل دائے تے مریدان نو بھی مل دائے، بڑا فیض مل دائے۔ اسی تے لین فیض جانے ہیں تے سانو فیض لب دائے، کچھ وہ بھی لوگ سن جڑے فیض لین نہیں بھی گئے مگر تر جو بابے دے بوئے تے گئے، بابے فیض دے کے بھیجے آ۔ جو بھی لوگ سن کے جڑے فیض لین نہیں بھی گئے پھر بھی بابا جی نے فیض دے کے بھیجے آؤ انہاں چو ایک دی گل سناواں، بے شمار واقعات نے۔ حضرت غوث پاک رضی اللہ عنہ کیونکہ آج دی رات ذکر نہ کریو اس پیران دے پیر دا تو روند ہو جائے گی۔ غوث پاک رضی اللہ عنہ مصلی عبادت تے بیٹھے تے ایک چور آ گیا۔ کون آ گیا؟ چور آ گیا۔ میں نے ایمانداری نال دسو یار، ویڑا ہوئے فقیر دا تے ڈیرا ہوئے فقیر دا تے چور کی لینا آیا؟ مگر ایک گل ہے بھی یاد رکھنا، رائے افضل صاحب بڑا مسکرا رہے ہیں، سمجھ گئے نے، شان بھائی نو بھی پتہ ہے، ملک منیر صاحب نو بھی پتہ ہے کہ چور کی لینا آیا۔ چور آ گیا بابے غوث پاک دے ویڑے، بھئی ڈیرا فقیر دا ہوئے تے ویڑا فقیر دا ہوئے تے چوران دا کی کم ہے، مگر ایک گل یاد رکھنا، حضرت غوث پاک رضی اللہ عنہ جڑی پگڑی پہن دے سرنا دستار مبارک اس 70,000 دینار دی سی۔ کنے ہزار؟ کوشش کرو اللہ تو انہوں 70,000 دینار یہ عطا فرما دے بے، کنے ہزار؟ 70,000 دینار دی بابا جی غوث پاک دی دستار سے۔ چور بابا جی دی دستار تے پگڑی چوری کرنا آیا۔ چور نو خیال آیا کہ روز چوریاں کری دیاں نے تے ڈاکے کرنے آتے بڑیاں کچھ بھی نہیں، اج بابے دی دستار نہ اٹھائیے، ایڈی مہنگی پگڑی بابا پہن کے پھر دائے تھے، اج بابے دی پگڑی بیچانگے بازار تے نسلاں بھی بیٹھ کے کھاون کیا۔ چور بابا جی دی دستار اٹھاون واسطے آیا۔ حضرت غوث پاک مصلی عبادت دے بیٹھے نوافل پڑھ رہے، چور آ کے نہ تے بابا جی دی چار پائی دے نیچے چھپ گیا کہ بابا جی سومن تے میں بابا جی دستار اٹھاواں تے میں جاواں، پر بابا تے نہ سویں۔
بابے دیاں 40 سال دیاں راتاں جاگ دیاں گزر گئیاں سن غوث پاک ایویں تے نہیں بنیا جاندا بھائی لے چلا میاں محمد بخش دے دربار تے سارے بولو ذوق نال جذبے نال شوق نال بولو سبحان اللہ عارف کھڑی میاں محمد بخش فرما دینے رات پوے تے بے دردانو نیند پیاری آوے پر درد مندانو یاد سجنے دی او ستیاں میں جگاوے او درد مندانو یاد سجنے دی ستیاں میں جگاوے میاں صاحب فرما دینے راتی کتاواں تے راتی تمہاں راتی تانا لاواں ایک تند جے کب لڑی پہ جائے ماتا مالک مول نہ پاواں سارے سبحان اللہ رات پوے تے بے دردانو بسم اللہ علامہ صاحب میں خوش آمدید پیش کرنا بھائی بیدیاں روڈ تو ڈیرہ چاہل تو چیئرمین صاحب کاشف اوان صاحب اور قبلہ علامہ صاحب علامہ صاحب دا کی نام ہے غلام قادر صاحب ماشاءاللہ جلالی صاحب تشریف لے کے آئی میں خوش آمدید پیش کرنا بھائی رات پوے تے بے دردان دو نیند پیاری آوے جیڑا بے درد ہوندہ ہے نا جنہوں درد کوئی نہیں ہوندہ انہوں نیند سوکھی تے سونی آ جاندی مگر درد مندانو یاد سجن دی ستیاں یان اٹھاوے جنہوں کسے دی درد ہوئے تے کسے نے یاد ہوئے نا تے کسے دی تانگ ہوئے انہوں پھر سون نہیں دیں دی عارفہ دے سلطان دا ترجمہ ہے جو فرما دینے عشق مہی دے اویا گاوا لایا اینا لگیاں کون بجاوے اینا لگیاں کون بجاوے سون دے وے راتی ستیاں یون جگاوے میں کی جانا ذات عشق دی جیڑا در در جا چکا وے میں کی جانا ذات عشق دی جیڑا در در جا چکا اس عشق تو باہوں جیڑا بچھڑے یار ملا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ
سٹارٹ کریے نعرہ نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت، علماء اہل سنت۔ میں 5-7 شعر پڑھے نے نا، اے میں تہاڈا پچھلے سال دا لمحہ لایا یہی او سامنے میں دیکھ رہا، میں کہا میرا بیلی نہیں نظر آ رہا۔ اللہ تو خوش رکھے۔ میں ہر مرتبہ بھائی شان صاحب کانچ کہندے نے کہ کوشش کرے جے کہ میاں محمد بخش دے شعر وال پڑھیا جی، اج میں وال ہی پڑھ، اج میں نے کچھ بھی نہیں کیا تو میں پھر بھی پڑھ گیا کیونکہ میں نے پتا سی کہ میرا بیلی نہیں جانا ہے بھائی۔ اللہ ملک صاحب تو خوش رکھے۔ چور آ گیا غوث پاک دے بوئے تے چور چار پائی دے نیچے چھپ کے ویکھدا ہے کہ بابا سوویں تے میں چوری کراں، اس سو جان تے پھر بھی چوری کر دینے تے کوئی جاگدا ہوئے تے کدے کدے پھر بھی کر لیندے نے، ایک کر ہی جاندے نے جدوں کرن آون تے پھر کر جاندے نے۔ کئیاں نوں رات نوں پے جاندے نے، کئیاں نوں دنے پے جاندے نے تے کئیاں نوں سرگی ویلے پے جاندے نے۔ اے جدوں بھائی ڈیوٹی جو انہاں دی ہے، میں صبح 5 بجے عرض کیتی جی اسی محفل تو آ رہے ہیں تے مینوں کہن لگے جی اسی بھی محفل تو ہی آ رہے ہیں، جڑے لے کے آئے ہو اج سانوں دے جو تے میں کہا لے لو تے پھر سارے لے گئے۔ اج صبح دی گل ہے بھائی۔ بہرحال مینوں پھر چور والا واقعہ تو پھر میں سنانا سی بھائی۔ اللہ خیر کرے، اللہ اپنے حفظ و امان وچ رکھے۔ میں سارا دن شکر اس گزارے ہے کہ اللہ تعالیٰ نے میرے بچے نے، میرے ویر نے میرے نال ہر ویلے محفل تے ہوندے نے، اللہ نے کوئی ایسا نقصان نہیں کیتا۔ دنیا دا مال ہے، ادھر دے آئے ہیں ادھروں لے چلے ہیں کہ نہیں جی؟ میرے تو پورے ہو گئے آج رات انشاءاللہ۔ میں تو صبح 10 بجے پھر ناروال خطاب کرنا ہے، پھر رات شادرے تے پھر پرسوں فیصلہ آباد، ادھروں آئی جاندے نے تے ادھر جائی جاندے۔ چور آ گیا تھا حضرت غوث پاک دے دروازے تے چور لین آیا بابا جی دی دستار تے بابا جی نفل پڑھی جا رہے۔ چور نو خیال آیا بابا نہیں سوندا تے میں تے جاواں خالی ہاتھ نہیں دستار لے کے، میں بابے دی پگڑی اٹھاواں میں جاواں بھائی۔ انہیں بابا جی دی دستار اٹھائی تے چور نے دوڑ لگا دیتی۔ جدو دروازے دے قریب گیا نا تے چور نبینا ہو گیا، انا ہو گیا، آ کے پھر چار پائی دے نیچے چھپیا تو چور دیاں اکھیاں پھر ٹھیک ہو گئیاں، اٹھ کے دوڑ لگائی تے پھر انا، چار پائی دے نیچے آوے تے پھر نبینا، دروازے دے کول جائے تے پھر انا ہو گیا۔ چور آ گیا بابے دے بوئے تے نا، ملک منیر صاحب ان چار پائی دے نیچے چھپے ہے، دستار نو جفا مارا کہ اے میں نہیں چھڑنی، اے لے کے جانے۔ ادھر سرگی دا ویلا حضرت غوث پاک دے دروازے تے دستک ہوئی، غوث پاک مصلی تے بیٹھے ساری رات جاگ کے گزاری تے دروازہ کھٹکیا تے فرمان لگے کون آیا ہے تے باہروں آواز آئی حضور دروازہ کھولو، میں حضرت خضر علیہ السلام آیا۔ فرمان لگے جی کدھر آئے ہو تے کہنے لگے حضور فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے تے تساں کتب دینا تہاڈی ذمہ داری ہے تے چھڈ کے آنا میری ذمہ داری ہے، تسی اپنی ذمہ داری پوری کرو تے میں چھوڑ کے آواں اپنی ذمہ داری نبھاواں۔ حضرت غوث پاک فرمان لگے جی اے صبح تے نہیں دن نہیں چڑھیا تو صبح نہیں آ جاندے، صبح آؤ تے کتب دے مانگے۔ حضرت خضر باہروں فرمان لگے حضور میں چلا جانا، میں صبح آ جاواں گا تے جے صبح تک بغیر کتب دے او علاقہ گمراہ ہو گیا، لوگ گمراہی دی طرف ٹر پئے تو پھر ذمہ داری تسی اٹھاندے ہو؟ غوث پاک فرمان لگے نہیں۔ حضرت خضر فرمان لگے پھر کتب دیو، تسی تھکے تے نہیں بھئی؟ پکی گل ہے اجے میں شروع ہونا ہے، اجے میں چیک کر رہا ہوں کہ تساں تقریر کیویں دی سننی ہے۔ اچھا جڑے جڑے تھک گئے ہو سارے ہاتھ کھڑے کرو، چلو اجے خیر ہی بھائی۔ حضرت خضر فرمان لگے جی تساں گارنٹی لے لو میں صبح آ جاواں گا۔ غوث پاک فرمان لگے جی میں صبح تک گارنٹی نہیں لیندا۔ تو خضر فرمان لگے جی کتب دیو۔ یہ بابے آپس وچ گلاں پہ کردے نے تے چور بابے دی چار پائی دے نیچے چھپیا تے بابیاں دیاں گلاں پہ سندا ہے۔ نوجوانوں حضرت غوث پاک نے مصلی عبادت اٹھ کے جا کے دروازہ کھولے آؤ۔ حضرت خضر فرمان لگے جی میں کتب لینے آیا ہوں۔ غوث پاک فرمان لگے جی صبح دے دے مانگے صبح لے جایا جے۔ فرمان لگے نا یا ذمہ داری لے لو یا کتب دے دے ہو۔ غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندا ہو۔ خضر کہنے لگے پھر کتب ہونے ہی لے کے جانے ہونے ہی دیا جے۔ حضرت غوث پاک نے منجی والی
इशारा किया फरमान लगे जे हुणे लेके जाना जे मंजी थले लुकिया जे हुणे लेके जाना जे चौर पाई दे नीचे छुपिया जे ले जाओ हजरत खिजर ने आके चोर दा बाजू पकड़ के खींचे आओ फरमान लगे चलो कुतुब जी इथे की पे कर दे चलो मेरे नाल टुरो तुम्हारी ड्यूटी लग गई है कि चोर रो के कह लगा बाबा तुहानू भुलेखा पै गया है बाबा जी मैं कुतुब नहीं मैं चोर आओ मैं ते बाबे दी पगड़ी चुकन आया वाओ बाबा मैं कुतुब नहीं मैं बड़ा बड़ा चोर आओ खिजर फरमान लगे चुप करके मेरे नाल टुर पे बुए गौस आया चोर से चलिया कुछ हो आया चोर से पर चलिया कुछ हो रे हजरत गौसे पाक ने इको ही निगाह मारी उस चोर नू वली ते कुतुब बना के भेज दिता चोर चोरो कुतुब बन के बगदाद दी गलियां से जा रहे आओ नाले रोंदा रो के कहंदा या बगदाद वाले आके सब बाबे दी गुलामी कर लो जेड़ा बाबा चोरा नू खाली नहीं जान देंदा ओ बाबा मुरीदा नू किवें खाली जान देवेगा जेड़ा बाबा चोरा नू खाली नहीं जान देंदा ओ बाबा फिर किवें मुरीदा नू खाली जान देवेगा गिरामी कदर हजरात चोर आया चोरी करना मगर हजरत गौसे पाक ने एक कोई निगाह मारी उनकी पहली नजर का वार तौबा बोलो मैं क्या बोलने लगे ने बंदे समाज उनकी पहली नजर का वार तौबा ये दिल अब तक दुआएं दे रहा है एक ही निगाह मारी तो चोरों को तब बना देता इन्ना ही फरमाया मंजी थले लुके दे तुसी बोलोगे तो मैं गल अगली सुनानी नहीं तो मैं पिछली फिर छेड़ लेनी है हजरत गौसे पाक फरमान लगे चार पाई दे नीचे छुपे इतना ही फरमाया तो वो चोर चोरों कुतुब बन गया अल्लाह ने बाज बलियां दी जुबान ते लफ्ज कुन रख दिता है कहना इन्होंने में अल्लाह ने कर देना है इंडिया दे अंदर एक शहर है मैं बात सुनावा तो फिर मैं हजरत ख्वाजा मोइनुद्दीन दी सरंगी सुना के फिर इंशाअल्लाह केड़ा जी अच्छा जी माशाल्लाह ठीक है जी लो भी शबाज भाई ने मैंने कदे जल्दी फरमाइश नहीं की थी हुन कहने लगे कि हजरत सखी सुल्तान बाहू दी कलम विचों हजरत गौसे पाक दा शेर सुना दे सुन फरियाद पीरां दे या पीरिया केड़ा केड़ा उस बाबे नु सुनावन आया है मेरे वाल भी देखो केड़ा केड़ा बाबे नु सुनावन आया फरियाद सुननी रब ने है ना मगर बाबा साडी फरियाद सुनावेगा नाराए तकबीर नाराए रिसालत नाराए तहकीक नाराए हैदरी नाराए गौसिया हजरत अल्लामा उमर रजा आसी साहब खतीब अहले सुन्नत उलमा अहले सुन्नत बिस्मिल्लाह शुक्रिया जी हाजी ख्वाजा कुतुब फरीद ए नौजवान मैंने बाहर मिले मेरे कान च कहंदा ये भी सुनाया जे भी तुसां आखिया भाई तुसां बहुत लंबियां तकरीरां मैंने कह देतियां ने सुनाया जे मैंने याद एक भी नहीं आई इन्ना नारा लगाया तो मैंने याद है मैं एक गल तुहाडी सुनावांगा भाई अल्लाह मुहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद उच्चा बोलो हाजी ख्वाजा कुतुब फरीद हक फरीद या फरीद हजरत सखी सुल्तान बहू रहमतुल्लाह तआला अलैह ने अपनी फरियाद जदों सुनाई ना हजरत गौसे पाक नूं ते कलम ही तोड़ के रख दिता हुण जिवें दी तुसां आगाज़ च सुभान अल्लाह फरमाई सी एक बार उवें दी सांझी फरमाओ ते मैं तुहानूं शेर सुनावां अपना ते नाल दे दा हाथ चुक के बोलो सुभान अल्लाह जेड़ा हाथ नहीं ना चुकदा उन्होंने पूछो भाई बेलिया तेनों खैर है तेरी तबीयत ठीक है जो कहेगा ना ठीक है तेनों आखी नबी का सदका खा के आए तो हुजूर दे नाम ते क्यों नहीं फिर बोलदा सुभान अल्लाह तुसां मैनू दसना कि मैं किन्ना को जोर लगाना तुसां जोर लगाओ आरिफां दे सुल्तान फरमाते ने सुन फरियाद पीरा दिया पीरा
শুনি কান ধারে কে হু বেড়া ਅੜਿਆ ਉਹ ਮੇਰਾ ਵਿੱਚ ਕਬਰਾਂ ਦੇ ਜਿੱਥੇ ਮੱਛ ਨਾ ਬੈਂਦੇ ਡਰ ਕੇ ਹੂ ਸ਼ਾਹ ਜਿਲਾਨੀ महबूब सुबहानी मेरी खबर लियो झट कर के हू शाह जिलानी महबूब सुबहानी मेरी खबर लियो झट करे के हू पीर जिनादे ने मीरा बाहो ओ कंडी लग दे तर सुन फरियाद पीरां दे पीरो मेरी अर्ज सुने कन दर के हू बेरा अड़िया मेरा विच कबरां दे जिथे मच्छ ना बहंदे डर के हू ते शाह जिलानी महबूब सुबहानी मेरी अर्ज सुने कन दर के हू पीर जिन्हां दे मीरां बाहू ओ कंडे लगदे तर के हू गुलाम फरीदा वो नहीं डुबते जिन्हां दे कामिल पीर होंदे ने गिरामी कदर हजरात बेशुमार बातां ने करामात औलिया दे हवाले नाल बिलखसूस हजरत गौसे पाक रज़ी अल्लाह तआला अन्हु दी सीरत तजुबा दे अंदर बेशुमार बातां जेड़ा आया बाबा वली बनांदा गया जेड़ा भी आया फिर बाबा जी नूं जेड़ा बाबे नूं भा गया बाबे ने इक्को ही वलायत दी निगाह उठा के देखिया ते फिर उन्होंने वली बना दिता ते वली बना के फरमांदे दा साडा की जाना है असां दीवे नाल दीवा ही बालना है एक ओ भी बाबा है जिन्हों हजरत गौसे पाक दा बड़ा फैज मिलिया ओ बाबा हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह तआला अलैह दाता साहब केड़ा केड़ा जांदा है इत्थे याद रखिया जे लंगर खान जांदे हो या लंगर वंडन जांदे हो वंडन भी ते खान भी मैं ते आप बड़ा खान जाना भाई यकीन करे जी अल्हम्दुलिल्लाह असीं ते इन्हां लंगरां ते पल के जवान होए हां हजरत दाता अली हजवेरी रहमतुल्लाह तआला अलैह दे कदमां वाले पासे एक हुजरा इत्तिकाफ है ऊपर लिखे अभी हुजरा इत्तिकाफ उस जगह ते हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह तआला अलैह ने 21 या 40 दिन दा चिल्ला मुबारक कीता है दाता साहब दी कब्र अनवर विचों रूहानियत दी आवाज आई कि जा मोइनुद्दीन तुसां चिल्ला मुकम्मल कर लिया हुण हिंदुस्तान चले जाओ उत्थे जाके लोगों नूं कलमा पढ़ाओ हिंदुआं नूं जाके दीने मतीन दी तबलीग देओ ते वो भी दायरा इस्लाम में दाखिल हो जा ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी दी ड्यूटी लगाई दाता पिया सरकार ने ड्यूटी लग गई ख्वाजा साहब दी ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह तआला अलैह हुण जा रहे ड्यूटी भुगतान वास्ते आगे ना भाई अल्लाह खैर करे तुसी भी आ जाओ सारे फिर अल्लाह करम करे सारे मुहब्बतां दे सौदे ने दाता पिया ने ड्यूटी लगाई कि ख्वाजा मोइनुद्दीन जाओ तुसी जाके हिंदुस्तान दीन दी तबलीग करो ते हिंदुआं नूं कलमा पढ़ाओ एक गल याद रखना बाबा जी दी ड्यूटी लगी हिंदुआं नूं कलमा पढ़ाउण दी सुरंगी सुनाउण दी नहीं मिशन सी के जाके लोगों नूं तबलीग देवां ते कलमा पढ़ावां ख्वाजा साहब इधरों लाहौरों हुण हिंदुस्तान वाले जा रहे नारे बाबे वाल वेख के पढ़दे ने गंज बख्शे
جے لاہوریاں بھی نہیں پڑھنا تو کنہاں نے پڑھنا ہے؟ جیڑا داتا دے لنگر تے پھلے گونج پا دے وے گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل ہندوستان ہن ہندوؤں نو کلمہ پڑھانا ہے بابا جی نے ہندوؤں دین دی تبلیغ دے بنائے مگر ہندو بابے دی گل نہیں سن دے بابے دی قریب ہی نہیں ہوندے خواجہ صاحب نو خیال آیا کہ میں انہاں نو کلمہ پڑھا بنایا تے یہ تے میری گل ہی نہیں سن دے میرے قریب آوندے نہیں کیڑے ویلے میرے قریب آون میں انہاں نو کلمہ پڑھاواں تے انہاں نو مسلمان کریے مگر نہیں بابا جی نو خیال آیا ویکھیے تے صحیح کہ انہاں نو کیڑی گل دا ذوق ہے کیویں میرے قریب آون گے بابا جی سرکار ایک دن صبح صبح بازار وچ کھڑے تے ہندو سارے شہر دے اکٹھے ہو کے نا تے شہروں باہر جا رہے بابا بھی پیچھے پیچھے ٹر پیا تسی نام بولو میں تقریر کر جانی ہے بولو گے تے ذرا ذوق ہور ہو جائے گا خواجہ صاحب ہون پیچھے پیچھے جا رہے تھے دیکھے آ کے سارے ہندو جا کے مندر وچ بیٹھ گئے بابا جی مندر دیاں سیڑھیاں تے بیٹھ گئے بابا جی نے دیکھے آ کے سارے ہندو نہ تبلا بجا رہے کوئی ڈولکی بجا رہا کوئی ساز بجا رہا کوئی سرنگیاں بجا رہا کوئی کی کر رہا یعنی کہ میوزک چلا رہے تے نالے اپنی عبادت کر رہے بابا جی خیال آیا جاؤ ظالموں توانوں تے ساز نال بڑا پیار ہے مگر خیال آیا کہ اے ساز سنن ایڈی دور آوندے نے میرے کو کلمہ نہیں سن دے پڑھانا تے میں کلمہ ہی ہاں ہووے نا چھوٹا جا ساز تے بناواں حکمت عملی بابا جی دی ہن بابا جی سرکار گھر آ گئی تو بابا جی نے لکڑی دی اندر لوہے دیاں تاراں پرو کے نا تے بابا جی نے راتوں رات سرنگی بنا لئی سرنگی بنا کے بابا جی نے اور رستہ جڑا شہر والو مندر وال جاندا ہے اس رستے تے بابا جی سرکار نے ککھاں دی کلی پا لئی تے جڑا ویلا ہندوؤں دے جاون دا ہویا نا بابا جی ککھاں دی کلی دے باہر آ کے تے اکھیاں بابا جی نے بند کیتیاں تے بابا جی ہن سرنگی بجائی جا رہے جیڑا ہندو چوری فروخ صاحب قریب تو گزردا ہے نا ساز سنن باہر جا رہے ساز رستے تے مل گیا جیڑا ہندو بابا جی دے قریب تو گزردا ہے بابا جی دی سرنگی دی دھن ایسی کہ ہندو مست ہو جاندے نے اگے جان جوگے رہندے نہیں بابے دے سامنے جمع ہوئی جا رہے ایک بیٹھا دوسرا بیٹھا تیسرا سارے بیٹھ گئے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے نوجوانوں سارا دن ہندو بابے دے سامنے بیٹھ کے سرنگی سن دے رہے جدوں شام پہ گئی بابا جی نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی سنا بابا جی فرما لگے ہندوؤں آج چلے جاؤ کل پھر آیا آج چلے جاؤ تے کل اچھا بولو کل پھر آیا جے ہندو آج تے چلے گئے تے بابے فرمایا سے کل پھر آیا سے جے ہندو کل پھر آ گئے وہ جڑے پچھلے دن نہیں سنا ہے وہ سارے کٹھے کر کے انہوں نے بھی لے کے آ گئے آج بھی بابا جی اسے جگہ تے ککھاں دی کلی دے باہر بیٹھے نہیں تھے آج بھی بابا جی دیاں اکھیاں بند نہیں تھے آج بھی بابا جی سرنگی بجائی جا رہے آج بھی سارے ہندو بابا جی دے سامنے کٹھے ہو گئے بابے دے اکھیاں بند کیتیاں نے آج بھی بابا جی ہوئی دھون بجا رہے
جڑے ویلے شام پہ کے بابے نے سرنگی بند کر دیتی ہندو کہنے لگے بابا سرنگی سنا بابا کہنے لگا کل پھر آیا جے کل جے میں تو انو کہاں کہ کل پھر آیا جے آؤ گے لنگر ہوئے گا تو آؤں گے نا کل پھر آیا جے ہندو اگلے دن پھر آ گئے وقت گزریا ہندوانوں وہ مندر بھول گیا جڑا بابا جی دا مشن سے کہ مندر نہ جاون بس میرے کول بیٹھن میں جانا دے اے جانن کملی والا جانے دے خدا جانے بابا جی دے سامنے سارے ہندو کٹھے ہونا شروع ہو گئے تے ہندوانوں لت لگ گئی اور جے میں رانجے نے ہیر نو منجلی تے لگا دیتا ہن انہاں دا بھی ودے تو بغیر گزارا نہیں ہے سرنگی تو ایک دن بابا جی باہر نہیں آئے اجے دوپہر نہیں ہوئی تے ہندو سارے بابے دے دروازے دے سامنے کٹھے ہو گئے بابے نو پتہ لگ گیا کہ ہندو میرے تو بھی پہلے آ گئے نے اج بابا باہر ہی نہ آئے دوپہر ویلے بڈیرے ہندو نے بابا جی ککھاں دے کھلی دا دروازہ بابا جی فرمان لگے کون ہے تے ہندو کہنے لگے بابا جی اسی بڑی دیر دے آئے بیٹھے ہاں تے باہر تشریف لے کے آؤ تے سانو سرنگی سناؤ بابا جی فرمان لگے آج انجتے نہیں سنانے کہنے لگے کیویں بابا کہنے لگا جو میں کہاں گا وہ کرنا پوے گا تے میں بھی یہ دوں کہ گالتے نہیں سنانے میں نے پوچھو کیوں جو میں کہاں گا کرنا پوے گا سینے دا زور لگا کے تے ہاتھ دو میں چک کے سارے بولو سبحان اللہ ایک بار پھر ہمیں بولو سبحان اللہ پھر نبی دے نام تو بولو سبحان اللہ بابا جی فرمان لگے جو میں کہاں گا او کرنا پینا ہے ہندو کہنے لگے بابا جی اساں سننی ہے سرنگی تو جو کمیں اساں کرنوں تیار ہاں بابا جی سرنگی لے کے باہر آئے ہندو پیچھے پیچھے تے بابا آگے آگے ٹریا جا رہا قریبی انا ساگر دریا بابا جی وضو فرماون لگ گئی تے فرمان لگے میرے بال ویکھو ہندو جو میں کرنا تسی بھی کری جایا جی بابا جی نے وضو کیتا ہندووں نے بھی کیتا ویکھا ویکھی بابا جی کھلے میدان وچ لے کے آ گئے ہندو کہنے لگے ہن سناؤ فرمایا اجے نہیں کیویں فرمایا جو میں کہاں گا وہ کریو ہندو کہنے لگے بابا جی جو توں کریں گا سی بس سرنگی سننی ہے بابا جی مصلی عبادت بچھایا مصلی تے بابا کھلوتا ہے تے پیچھے ہندوان دی گٹارے تے لائنہ بنیاں نے پیچھے بے شمار ہندو نے بابا جی نے مڑ کے بیکھیا ہندو کہنے لگے سناؤ بابا جی فرمان لگے اجے نہیں میرے بال ویکھو جو میں کراں گا وہ کرنا پینا پھر سناواں گے ہندو کہنے لگے بابا جی ٹھیک ہے بابا جی دی مصلی تو آواز آئی اللہ اکبر بابا جی نے ہاتھ بن لے ہندووں نے بھی بابے نو وے کے ہاتھ بن لے بابا جی دی آواز آئی اللہ اکبر بابا رکوع چے آگے ہندو بھی سوارے رکوع چے آگے بابے نے فرمایا شامی اللہ لمن حمیدہ اگے بابا کھڑا ہو گیا پیچھے سوارے ہندو کھڑے نے بابے دی آواز آئی اللہ اکبر اگے بابا سجدے چی آگیا ہندو بھی سجدے چی آگے سجدے چی آگے بابے دیا چیخاں نکل گئیاں بابے نے رو کے عرض کی دیا اللہ سرنگیاں سنا سنا کے ایتھوں تک لے کے اونا میرا کم سی ہن اگے تو جانے یا اے جانن میں تے کلمہ پڑھا منایا حکمت عملی دیتا ہے سرنگیاں سنائیاں نہیں الہی میری مدد فرما اللہ دے ولی نے روح کی انہاں واسطے ہدایت منگی سجدہ لمبا ہو گیا پہلی بار ہندو سجدے چاہے تھے سجدہ پہلی بار ہی لمبا ہو گیا ایک بڑے راج ہے ہندو پچھوں بولیا اٹھ کے کہنے لگا بابا دل بڑے موم ہو گئے نے کدی ایتھے ہی سرنگی سنائے تے مزہ آ جائے
बाबा जी सुरंगी जी नहीं सुनाई, बाबा जी उठ के सलाम फेरिया, मगर बाबा जी ने फिर सुरंगी पकड़ी ते बाबा जी एक खुराक होर नहीं लगे। बाबे ने फिर अखियां बंद कीतियां ते बाबा फिर सुना रहा, चूंग खुर्द लाहौर दे रहने वाले हो। एक हिंदू बोल के कहने लगा बाबा तेरे सुना दा ही बड़ा सवाल है, आज बाबा सानू खाली सुर ना सुना, आज बाबा सानू बोल भी सुना दे, जेड़े बोला ते सुर बजाने आज बोल भी सुना दे, आज उन्हां बोलां दा भी लुत्फ आ जाए। बाबे ने सुरंगी रख दी थी, बाबा जी फरमा लगे फिर पढ़ो ला बड़ा ही सौखा जे ते मिल के पढ़ लो ला इलाहा जिन्हों जिदे पीरा ने पढ़ाया ओ मिल के कलमा हक बुलंद करे ला इलाहा हिंदुस्तान जेड़े बाबा जी की गल नहीं सुनते, बाबा जी ने सुरंगी बना के, बाबा जी ने सुरंगी सुना के हिंदुओं करीब कर ले आओ, करीब करके कलमा पढ़ाया, कलमा पढ़ा के बाबा जी ने नमाजी बनाया, नमाजी बना के कुरान पढ़ाया, फिर सुरंगी तोड़ दी थी, सारिया नु वली बना दिता सी। बाबा जी ने सुरंगी सिलसिले से जारी नहीं फरमाई, बस बाबा जी ने फिर सुरंगी तोड़ दी थी, ते हाथ च कुरान पकड़ा के फरमाया कुरान पढ़िया करो, कुरान पढ़ाना आया ते कुरान पढ़िया करो। गिरामी कदर हजरात साडे असी उन्हां वलियां दे मनन वाले जेड़े कुरान पढ़ ते पढ़ा के वली बने। तकरीबन अगर मेरी घड़ी ठीक है तो तकरीबन 1:45 बजे का टाइम हो गया, तकरीबन हुण भी चले जाओ, घंटे बाद भी चले जाओ, दादा पिया सरकार दे आस्थाने थे अज भी तुहानू कोई ना कोई कुरान पढ़दा ते पढ़ांदा उथे अज भी नजर आवेगा। हुजूर बाबा जी अमीरुल मुजाहिदीन खादम हुसैन रिजवी रहमतुल्लाह तआला अलैहि दे आस्थाने ते हुण भी जाके देख लो, तुहानू उथे भी कोई ना कोई नबी दा नौकर कुरान पढ़दा ते पढ़ांदा ही नजर आवेगा। ताजदार चूरा शरीफ हुजूर बाबा जी यूसुफुल मशाइख हुजूर बाबा जी पीर सैयद कबीर अली शाह साहब रहमतुल्लाह तआला अलैहि मेरे लाजपाल उस्ताद मुहतरम दे पीर खाने जाके देख लो, तुहानू इस वेले भी कोई ना कोई कुरान पढ़दा ते पढ़ांदा ही नजर आवेगा। असीं उन्हां दे मनन वाले हैं जिन्हां ने कुरान पढ़ाया ते जिन्हां ने कुरान पढ़िया, असीं उन्हां दे मनन वाले हैं। गिरामी कदर हजरात असीं को आम बाबियां दे मुरीद नहीं हां, असीं उन्हां बाबियां दे मुरीद हां जिन्हां जो कह दिता रब पूरी कीती। तकरीर मुकम्मल हो गई है। मैं राय अफजल साहब नो किसी दिन महफिल ते नाल ले जावांगा ते दाहिया कलबी वाला वाकया मैं अपने नाल जाके सुना देवांगा, तुसीं परेशान हो। अच्छा जी, असीं उन्हां बाबियां दे मनन वाले हैं जिन्हां ने बस जो कह दिता, सच्चे मर्द सफाई वाले जो कुछ कहन जुबानों, मौला पाक मनेंदा ओहो पक्की खबर असानो, पक्की खबर जो इन्हां कह दिता रब मान लई। मैं गल सुनावन लगा सा, गल बिखर गई। इंडिया के अंदर एक शहर है रामपुर, उथे कल्ला दे वली कामिल सुबह सुबह तहज्जुद दी नमाज पढ़ने वास्ते उठे, अंधेरा से गली चो गुजरन लगे, रस्ते आस्थाने तो गुजर रहे थे, राय साहब उन्हां दे पांव दे नाल ना किसी चीज की ठोकर लगी, ठुडा लगा, अंधेरा ठोकर लगी किसी चीज दे नाल ते टुरदियां टुरदियां कहन लगे होरे लकड़। दो कदम चले थे कहन लगे होरे लोया है,
پھر ایک قدم اٹھایا تو فرمان لگے ہورے پتھر ہے. 3 الفاظ کہنے لگے ہورے لکڑ ہے لویا ہے اندھیرا سی نام تے فرمان لگے ہورے پتھر ہے تے نماز پڑھن ٹر پے تے کہنے لگے ہورے کی ہے. 4 الفاظ لباں چ نکلے ہورے لکڑ ہے لویا ہے پتھر ہے ہورے کی ہے. لوگوں نے فجر دی نماز پڑھی تو جدو فجر دی نماز تو بعد چانن ہویا نا تو اتھے ایک عجیب چیز پئی ہے. انہوں لوگ اٹھا کے دیکھ دینے وہ چیز ایک پاسوں لکڑ ہے ایک پاسوں پتھر ہے ایک پاسوں وہ میں نے بلا دیتا جی لویا سی ایک پاسوں پتھر ہے ایک پاسوں لکڑ ہے ایک پاسوں لویا ہے تے چوتھی نکر وچ لوگ ویکھ کے کہندے نے اے ہو رہے کی اجے بھی نیٹ تے تساں انہاں دے دربار شریف دی زیارت کر سکدے ہو اجے بھی اوتھے لوگ ویکھ کے کہندے نے اے کی ہے. نوجوانوں اسے چیز نو کٹ کے انگریز اپنے ملک لیبارٹری چ لے کے چلے گئے. کئی مہینے انگریز کھپتے رہے سمجھ نہیں آئی. کئی مہینے دے بعد جدو رپورٹ ہندوستان چ واپس آئی پہلی لائن چ لکھیا سی ایک پاسے لکڑ دوسری لائن چ لکھیا سی ایک پاسے لویا ہے تیسری لائن چ لکھیا سی ایک پاسے پتھر ہے چوتھی لائن چ لکھیا سی سانو سمجھ نہیں آ رہی اے ہو رے کی. سانو نہیں پتا یہ کی ہے سانو نہیں سمجھ آ رہی اے ہو رے کی ہے. یعنی کہ جو بابے کہہ دیں پھر اللہ قبول بھی فرما لیندہ. بیٹا کہنے لگا کہ بابے فرید الدین دی بات نہیں نام لے کے گزر جاواں. بابا فرید الدین دی گنجے شکر دی شکر کنے کنے کھا دیئے کھا دیئے بھائی ساڑھے دی بھی لے کے آئیں جدو جاویں گے انشاءاللہ. تو سب ایک پاک پتہ نہیں رہندے نے بھائی تارک مقبول صاحب ماشاءاللہ. بابا فرید الدین گنجے شکر نو شکر اتنی پسند ہے تے مریدان اینا پیارے اب تسی صبح نا دکان تو شکر لے کے نا بھائی شان دے گھر بھیجنا اے تو انہوں پوچھن گے پاک پتن گیا سکتا بابا جی یعنی کہ تجربہ کر لینا تسی. بابا جی نو اپنے پرونے نال اینا پیارے کہ جڑا بابا جی نو ملن جائے بابا شکر ضرور کھلان رہے. بابا جی ایک دن سارے راہ بیٹھے تھے ایک قافلہ شکر دا جا رہا بوریاں بریاں تاجر قریب تو گزریا تھے. بابا جی فرما لگے ادھر آنا قریب آیا کہنے لگا جی بابا جی فرما لگے کی لے کے چلے ہیں بولو. ایک پلیٹ لنگر دی آ رہی ہے بھائی ایک گلاس دودھ بھی آئے گا تے پانی بھی آئے گا ختم شریف واسطے تو سارے ہیں بولنا پھر سبحان اللہ. حضرت بابا فرید الدین گنج شکر فرما لگے کی لے کے چلے ہیں. وہ تاجر نو بابا جی خیال آیا کہ جے میں آکھیا نا شکر ہے تو اسی سمجھ گئے ہو تے شکر تے بابے نو پسند بڑی ہے. بابے نے کہنا یار تھوڑی جی سانوں بھی ذرا پیسے لے لے تے دے جا تے وقت لگے گا میں مارکیٹ واسطے لے کے جا رہے ہوں کھلونا پوے گا. تے بابا جی فرما لگے کی لے کے جا رہے ہیں تے کہنے لگا بابا جی نمک کیے اچھا بولو ہے شکر سی تے کہنے لگا بابا جی نمک بابا فرید الدین گنجے شکر ہاس کے کہنے لگا چلو جی نمک ہی ہوئے گا نمک ہی ہوئے گا. تاجر دی جان تے چھوٹ گئی مگر جدو منڈی پہنچے آنا شکر دے پیسے پکڑے تو جدو بوریاں دا منہ کھولے آتے ساریاں بوریاں جو نمک ہی نمک ہے. خیال آیا میں تے شکر لے کے آیا راج ایک بابے آکھیا سی نمک ہی ہوئے گا. دوڑ لگائی بابے والا آیا نوجوانوں تاجر آ کے بابے فرید الدین گنج شکر دے قدمہ چھڑے گیا. بابا جی سرکار فرمان لگے رونا کیوں رو کے کہنے لگا بابا میں شکر لے کے آیا سا تساں فرمایا سی کی لے کے جا رہے ہیں کہ میں جھوٹ بولیا میں آکھیا سی بابا جی نمک لے کے جا رہے ہوں تساں فرمایا سی چلو جی نمک ہی ہوئے گا. بابا جی میں جدو منڈی
پہنچیا بوریاں دے منہ کھولے ساری شکر دی نمک ہی بن گیا ہے بابا جی ہے تے شکر سی مگر نمک بن گیا ہے تے نوجوان تاجر کہنے لگا بابا جی مینوں معاف کر دے وہ شکر سی ہن نمک بن گیا ہے بابا جی ہنس کے فرمان لگے چلو جی شکر ہی ہوے گی بابا فرید الدین پاک پتن دی نگری دا تاجدار موج چی آ گیا فرمان لگے چلو جی شکر ہی ہوے گی اس نوجوان دیا تاجر دیا دوڑا لگ گئی انہیں آ کے منڈی پھر بوریاں دے منہ کھولے سارا نمک شکر بن گیا سارا نمک شکر بن گیا خواجہ بہرام نو خبر ملی ہنس کے کہنے لگے لوگوں یہ بڑا عجیب بابا ہے شکر دی نمک بنائی جاندے نمک دا شکر بنائی جاندے بڑا عجیب بابا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید بولو سبحان اللہ کہنے لگے بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے تے مڑ نمک دا شکر بنائی جاندہ ہے اللہ نے انہوں نے طاقت عطا رب نے فرمائی ہے بھائی طاقت گرامی قدر حضرات بس آخر سے ہمیشہ دی طرح بھائی شان میں نو کہندے نے کیوں شیر سناؤ آؤ مل کے سار یہ پڑھئے ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا ایک آہد سی دوجا احمد سی ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تاں پیارا کل بنیا ایک آہد سی ایک احمد سی ایک رب سی تے ایک رب دا یار سی باقی پوری کائنات رب نے بعد چو بنائی اپنے محمد دا نور رب نے پہلے بنائے ہوئے سی میں ملک منیر صاحب ملک شبیر صاحب جتنے بھی نام میں توڑے دوہاں دی بس یاد رہ جاندے نے میرے واسطے سارے محترم نے سارے اندر شکریہ دا بھائی اللہ تعالیٰ نے ہمیشہ دی طرح خوبصورت لمحات عطا فرمائی بھائی شان صاحب ہمیشہ دی طرح بڑیاں محنتاں فرما کے تے ایتھے تک محفل لے کے ہوندے نے ملک منیر صاحب انہاں دے سارے برادران نو میں مبارکباد پیش کرنا اللہ تعالیٰ نے سال بعد موقع فراہم فرمایا ہوندا ہے اور ہمیشہ دی طرح رونق بڑھتی جا رہی اللہ تعالیٰ انہاں دے بزرگاں دے درجات دی بلندی عطا فرمائے انشاءاللہ